الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام آقا دو جہاں پیغمبر شرف و کمال آمنہ دلال ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہون۔ حضرات دی وقار گزشتہ 3 خطبات جمعۃ المبارک دے اندر
حضور علیہ الصلوۃ والسلام دا جو سفر معراج ہے اس کے حوالے دے نال چند باتاں تساں احباب کے سامنے بیان کر چکے ہیں، اور اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نو اس سفر دے اندر اللہ رب العالمین کی طرفوں جو 3 انعام ملے نے، 3 تحفے ملے نے، ان 3 انعامات کا ذکر کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے حضور علیہ الصلوۃ والسلام نو اس سفر مبارکہ دے اندر بڑے ہی عظیم تحفے اللہ تعالی نے عطا فرمائے نے۔ ان تحائف دے اندروں جو پہلا تحفہ ہے جو کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے آسمانہ تے بلا کے عطا کیتے، وہ ہے سورۃ البقرہ دیاں آخری جو 2 آیات میں، خواتیم سورۃ البقرہ، سورۃ البقرہ دیاں آخری 2 آیات بڑا عظیم تحفہ ہے امت واسطے، جو کہ حضور علیہ الصلوۃ والسلام سفر معراج دے موقع تے لے کے آئے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان 2 آیات دی اتنی فضیلت ہے کہ اللہ دے عرش دے جو خزانے نے، ان خزانے دے اندروں یہ 2 آیات بھی بطور تحفہ اللہ تعالی نے حضور علیہ الصلوۃ والسلام نو عطا کیتیاں نے۔ اور جس گھر دے اندر سورۃ البقرہ دی تلاوت کی جاندی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس گھر دے اندروں شیطان دور چلے جایا کرتے نے، اس گھر دے اندر شیطان دا جنات دا بسیرا نہیں ہویا کرتا، اور جادو ٹونے دا بہترین علاج سورۃ البقرہ ہے۔ سورۃ البقرہ دی ہر روز گھر دے اندر تلاوت کرنی چاہیے، اور بالخصوص یہ جو 2 آخری آیات دے بڑی ہی پیاریاں اور بڑا ہی عظیم تحفہ حضور علیہ الصلوۃ والسلام اللہ رب العالمین دی کولو لے کے آئے، اور دوسرے نمبر دے حضور علیہ الصلوۃ والسلام جو تحفہ لے کے آئے نے وہ یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ نے آسمانہ تے بلا کے اس بات کا اعلان کیتا، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
من مات لا یشرک باللہ دخل الجنہ، جس بندے نو موت اس حال دے اندر آئی، اس بندے نے اللہ دی ذات دے اندر، اللہ دی صفات دے اندر کسی کو شریک نہیں ٹھہرایا، شرک تو پاک زندگی گزاری ہے اور عقیدہ توحید کے اوپر زندگی گزاری ہے، تو دخل الجنہ، اللہ اس بندے کو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اس حال دے اندر اپنی زندگی بسر کردا ہے، اللہ دی ذات دے نال کسی کو شریک نہیں بناندا، توحید دے اوپر زندگی گزاردا ہے، توحید دے اوپر ہی وفات پاندا ہے، تو داخل الجنہ، اللہ نے اس کو جنت عطا کرنی ہے۔ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ، حضور علیہ السلام نے ایک فرمان سے صحابہ کے سامنے بیان کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم کے صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام کے کول بیٹھے نے، آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان کیتا، فرمایا من ماتا لا یشرک باللہ دخل الجنہ، جس بندے نے اللہ دی وحدانیت دا اعلان کردے ہویا زندگی گزار دیتی، اللہ دی ذات دے اندر بھی کسی نو شریک نہیں کردا، اللہ دی صفات دے اندر بھی کسی نو شریک نہیں کردا، دخل الجنہ، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کرنگے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ کو فرماندے نے، سونیا و ان سنا و ان سارا کام، اگر وہ بندہ زانی بھی ہوئے، اگر وہ بندہ چوریاں بھی کردہ ہوئے، پھر بھی رب انہوں جنت دا داخلہ عطا کر دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، ہاں میرے صحابی ابو ذر، جس بندے نے اللہ دی ذات دے نال کسے نو شریک نہیں ٹھہرایا ہوئے گا، اللہ چاہے تے اس بندے نو معاف کر کے جنت دا داخلہ عطا کر دینا، چاہے تے اللہ تعالی دی ذات اس بندے نو سزا دے کے جنت دا داخلہ عطا کر دینا۔ لیکن ایسا بندہ جس نے اللہ دی ذات دے نال کسے نو شریک نہیں ٹھہرایا، اللہ دی جنت دا مستحق ضرور بن جائے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کچھ ایسے بھی لوگ ہون گے نا جہنم دے اندر انہوں داخل کیتا جائے گا، انج جہنم دی اگ دے اندر جل جل کے انہاں دے جسم کوئلہ بن جان گے۔ ایک دن اعلان کیتا جائے گا، اللہ تعالی اعلان کرنگے، اوے میرے فرشتیوں ایسے بندیاں نو نکال دیو جہنم دے اندروں جنہ دے دل دے اندر ایک رائی دے برابر بھی ایمان موجود ہے، انہاں نو جہنم دے اندر نکال کے جنت اندر داخل کر دیتا جائے۔ انج جسم کوئلہ بنیا میں انج جہنم چو نکالیا گیا وے۔ نبی پاک فرما
فرماندے نے انج جنت دے اندر ایک نہر چلدی ہوئے گی، اس کوئلہ جسم نو، اس جلے ہوئے جسم نو اس نہر دے اندر نہلایا جائے گا۔ اے جڑا جسم کوئلہ بن چکے آگے، اے جسم صحیح سلامت ہو جائے گا نا، اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے۔ من مات لا یشرک باللہ دخل الجنہ، لوگو اللہ دی توحید دے اوپر زندگی گزارو نا، اللہ دے نال کدی بھی کسی نو شریک نہ بنانا، اللہ دی ذات دے اندر کسی نو شریک نہ ٹھہرانا، اللہ دی صفات دے اندر کسی نو شریک نہ ٹھہرانا، اللہ دی جنت دا داخلہ مل جائے گا۔ اے دوسرا تحفہ میرے محبوب پیغمبر نو رب نے عطا کیتا گے۔ تے تیسرا تحفہ اللہ تعالی نے میرے محبوب پیغمبر نو جو عطا کیتا گے، 5 نمازاں دی صورت دے اندر اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اے تحفہ عطا کیتا گے۔ اللہ کو اکبر، اللہ کڈا پیارا تحفہ وے، کڈا محبوب تحفہ وے۔ اللہ نے آسماناں تے بلایا میرے محبوب پیغمبر نو، نبی پاک نو تحفے تے انعام ملدے پینے۔ اللہ کو اکبر، اللہ تے رب دا قرآن اعلان کردا وے، فرمایا ما یبدل القول لدی وما انا بظلام للعبید۔ میرے سونیا محبوبا اے 5 نمازاں دا تحفہ لے جانا، لیکن میں رب دے کول جو کلمات لکھے جا چکے نے، لکھی جا چکی ہے، اس دے اندر تبدیلی نہیں ہو سکتی۔ اللہ نے 50 نمازاں دتیاں، نبی پاک علیہ السلام نے عرضہ کیتیاں، سونیا پروردگار امت 50 نہیں پڑھ سکتی، کمی کیتی جائے، رب نے 5 کر دتیاں اور اعلان کر دیتا ما یبدل القول لدی وما انا بظلام للعبید۔ سونیا محبوبا تواڈی امت پڑھے گی 5، میں ثواب 50 دا دے چھڈاں گا۔ یہ تحفہ اللہ تعالی نے حضور علیہ السلام نو آسمانہ تے بلا کے 5 نمازاں دا اتنا پیارا اور محبوب تحفہ عطا فرمایا وے۔ اور نماز پڑھنا اے انبیاء دا وصف ہے، انبیاء دی سنت ہے۔ جننے بھی انبیاء دنیا تے آئے نے سارے دے سارے نمازی سن، نماز پڑھنے والے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کڈی اہمیت نماز دی، کڈا محبوب نو تحفہ پیارا ملیا گے۔ آپ فرماندے نے قرۃ عینی، قرۃ عینی فی الصلاۃ، میری آنکھاں دی ٹھنڈک نماز ہے، میں نماز پڑھنا وا مینوں سکون ملدا وے۔ نماز دے اندر رب نے سکون رکھیا وے۔ اللہ تعالی نے نماز دے اندر بندے دے واسطے سرور رکھیا بے۔ قرۃ عینی فی الصلاۃ، نبی فرماندے نے میری آنکھاں دی ٹھنڈک نماز ہے، نماز دے نال میں محبت کیتا کرنا مام۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اسلام دی بنیاد بھی 5 چیزاں دے اوپر ہے۔ اسلام دی جڑی عمارت ہے انہاں 5 چیزاں دے اوپر کھڑی ہے۔ فرمایا بنی الاسلام علی 5، اسلام دی بنیاد 5 چیزاں دے اوپر ہے۔ شہادت لا الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ۔ اللہ سب تو پہلا جڑا کام ہے اللہ دی توحید دا اعلان کرنا، اللہ دی وحدانیت دا اعلان کرنا، نبی پاک تے ایمان لے کے آنا۔ دوسرے نمبر تے جس چیز دا سب تو پہلا اللہ نے حکم
دیتا وے, نماز قائم کرن دا حکم دیتا وے, نماز پڑھن دا حکم دیتا وے. اسے وجہ کر کے میرے محبوب پیغمبر فرمایا کر دے قرۃ عینی فی الصلاۃ, قرۃ عینی فی الصلاۃ. کائنات دے لوگو میرے صحابہ, میری اکھاں دی ٹھنڈک نماز ہے. نماز پڑھنا میں مینوں سکون ملیا کردا وے. نماز دے اندر اللہ نے پریشانیاں دا حل رکھیا وے. نماز دے اندر اللہ نے دلاں دا سرور رکھیا وے. نام اللہ کو اکبر. اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام انج رب دے سامنے کھڑے نے تے رب دے کولوں دعاواں کی کر دینے, ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء. اللہ مینوں بھی نمازی بنا دے, میری اولاد بھی نمازی بنا دے. دوسرے موقع تے اللہ تعالی نے سیدنا ابراہیم علیہ السلام نو انج حکم دیتا وے, اے میرے نبی ابراہیم اپنے بیٹے اسماعیل نو بھی لے لینا, اپنی بیوی نو بھی لے لینا, انج جنگل بیابان دے اندر چھڈ آنا. نبی ابراہیم پیغمبر نے اللہ دا حکم لیا وے, انج بیوی نو بھی نال لے آوے, انج بیٹے نو بھی نال لے آوے. انج جنگل بیابان دے اندر چھڈ آندے نے, انج چھڈ آئے تے واپس مڑ کے رب دے کولوں دعا کی کر دینے, ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع, بواد غیر ذی زرع. انج رب دے سامنے دعاواں کر دے پینے, اللہ سونیا ایتھے کوئی چیز موجود کوئی نہیں, جنگل بیابان سونیا ربا ایتھے نہ کوئی بندہ نظر آندا ہے نہ بندے دی ذات نظر آندی ہے. اللہ سونیا تیرے گھر دے کول اپنی بیوی نو بھی چھڈ چلے آؤ, اپنے بیٹے نو بھی چھڈ چلے آؤ, صرف اس وجہ کر کے لیقیم الصلاۃ, اے نمازی بن جان, نماز پڑھنے والے بن جان. انج رب دے سامنے دعاواں کر دینے اللہ دے نبی ابراہیم علیہ السلام. پتہ کی چلدا وے, نبی ابراہیم پیغمبر بھی نماز پڑھنے والے, نماز نال محبت کرنے والے, نماز نال پیار کرنے والے. نبی ابراہیم پیغمبر اپنی اولاداں واسطے بھی دعا مانگی کر دینے, ربنا لیقیم الصلاۃ. سونیا ربا میری اولاد نو نمازی بنا دے, نماز پڑھنے والا بنا دے. اللہ کو اکبر. اللہ اتنا پیارا تحفہ اللہ کے نبی علیہ السلام لے کے آئے نے اللہ دے کولوں. نماز دی صورت دے اندر اللہ نے قرآن دے اندر حضرت شعیب علیہ السلام دا بھی تذکرہ فرمایا گے. انج حضرت شعیب علیہ السلام اپنی قوم والیاں نو اللہ دی توحید دی دعوت دیندے نے, اللہ دی وحدانیت دا اعلان کردے نے. تو قوم والے من دے کوئی نہیں, قوم والے جواب کی دیندے نے, قالو یا شعیب اصلاۃ کا تأمرک ان نترک آباؤنا. اے شعیب پیغمبر کیا تیری نمازاں تینوں اس بات دا حکم دیندیاں نے کہ تو سانو ساڈے آباء و اجداد دی عبادت تو روک دے؟ کیا نمازاں تیریاں اس بات دا تینوں حکم کر دیاں نے؟ جملے تے بڑا غور کرے آجے. قوم والے کی کہندے نے شعیب پیغمبر تیریاں نمازاں تینوں اس بات دا حکم کر دیاں نے تو سانو ساڈے آباء و اجداد دی عبادت تو روک دے. پتہ کی چلے آؤ حضرت شعیب پیغمبر بھی رب دی عبادت کیتا کر دے. تو بنیادی طور تے جڑی عبادت نبی شعیب پیغمبر کیتا کر دے سن او نماز ہی پڑھیا کر دے سن. اس وجہ کرتے تھے قوم کہہ رہی ہے شعیب اصلاتک ان تأمرک. شعیب پیغمبر تیری نمازاں تینوں اس بات دا حکم کر دیا نے ساڈے آباء و اجداد
ساڈے وڈے انہاں بتاں نوں انہاں مورتیاں نوں پوجدے آئے نے اور تو نماز پڑھ کے سانو انہاں چیزاں تو منع کرنا ہے۔ حضرت شعیب پیغمبر آپ کا جو وصف سی وہ بھی اللہ دی عبادت کرتے سن اور زیادہ تر نماز پڑھیا کرتے سن۔ اللہ اکبر اللہ، حضرت شعیب پیغمبر بھی رب دی عبادت کیتا کرتے، نماز پڑھیا کرتے نا۔ اللہ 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 تعالی نے قرآن کریم دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا تذکرہ فرمایا انی، اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ تعالی نے انج پہلی وحی حضرت موسیٰ پیغمبر دے ول کیتی ہے۔ آپ کوئی دور تے جاندے نے حضرت موسیٰ علیہ السلام تے اللہ تعالی اپنا تعارف انج کرواندے نے، فرمایا اننی انا اللہ، اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ اے میرے محبوب پیغمبر، اے میرے موسیٰ پیغمبر، آ جانا میں رب ہاں، تیرا رب ہاں۔ اننی انا اللہ، میں تیرا پروردگار ہاں، میں تیرا رب ہاں۔ اگے اللہ تعالی نے کس بات کا حکم دیتا ہے؟ فرمایا لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری۔ اے میرے موسیٰ پیغمبر تو میری عبادت کرنی ہے۔ سونیا ربا عبادت کیویں کرنی ہے؟ فرمایا واقم الصلاۃ، واقم الصلاۃ، اے میرے موسیٰ پیغمبر نماز پڑھ کے کرنی ہے۔ پہلی وحی حضرت موسیٰ پیغمبر دی طرف اور حکم کی دیتا جا رہا ہے، موسیٰ پیغمبر میری عبادت کرنی ہے۔ عبادت کیویں کرنی ہے؟ نماز پڑھ کے کرنی ہے۔ اللہ کو اکبر اللہ، اللہ تعالی نے قرآن کریم دے اندر حضرت زکریا علیہ السلام دا بھی تذکرہ فرمایا۔ اللہ دے نبی حضرت زکریا علیہ السلام یہ جو عمر گزر گئی ہے، اولاد کوئی نہیں، اللہ تعالی دے کول دعاواں پیا کرتے نے، سونیا ربا میری بیوی تے بانجھ ہو چکی ہے، سونیا ربا جو دنیا دے اصول و ضوابط نے اس کے مطابق تے اولاد نہیں مل سکتی، لیکن میرے ربا میں جدوں بھی تیرے کول منگیا ہے تو مینوں خالی ہاتھ نہیں موڑیا۔ سونیا ربا مینوں اولاد دی ضرورت ہے۔ جو نماز دی حالت دے اندر حضرت زکریا پیغمبر رب دی کول منگتے پینے، اللہ کو اکبر اللہ، اللہ تعالی نے حضرت زکریا پیغمبر دی پکار نو سنیا میں حضرت زکریا علیہ السلام دی آواز نو آسماناں تے بیٹھ کے سنیا میں اللہ تعالی دی طرف فرشتہ حکم لے کے آ جاندا ہے، خوش خبریاں لے کے آ جاندا ہے، اعلان کر دے نے فنادته الملائکہ، فنادته الملائکہ وهو قائم يصلي في المحراب۔ اللہ دے پیغمبر زکریا علیہ السلام انج نماز دے اندر رب دے سامنے کھڑے نے تے رب کول مانگ دے پینے، سونیا ربا اولاد دی ضرورت ہے، سونیا ربا اولاد دے چھڑنا، اے میرے پروردگار میں جدوں بھی تیرے کول منگیا ہے تو مینوں کدی خالی نہیں لوٹایا۔ سونیا ربا دنیا دے اصول تے اس دے خلاف نے، میری بیوی بھی بانجھ ہو چکی ہے، لیکن پروردگار تو ہر چیز دے اوپر قادر اور قدیر ہے، تو چاہے تے دے سکنا ہے، تو چاہے تے دے سکنا ہے۔ ربا سونیا ہاتھ بننے میں ہاتھ جوڑے میں اللہ سونیا اولاد دے دینا۔ فنادته الملائکہ، انج نماز دی حالت دے اندر اللہ دے کول دعاواں پیا کر دے نے، اللہ رب العالمین نے خوش خبریاں دتیاں نے، فرمایا ان
ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ۔ انج نماز دی حالت دے اندر زکریا پیغمبر رب کو منگ دے پہنے تے نماز دی حالت دے اندر اللہ نے فرشتے نو بھیج کے نبی زکریا نو خوش خبریاں دے دتیاں نے، اے میرے زکریا پیغمبر پریشان نہ ہونا، تو رب کو منگیا وے ان اللہ یبشرک بیحییٰ، اے میرے زکریا پیغمبر کوئی گل نہیں، تیری عمر لنگ گئی ہے، تیری بیوی پانچ ہو چکی ہے، تو میں رب کو منگیا وے ان اللہ یبشرک بیحییٰ، اے میرے زکریا پیغمبر تینوں میں خوش خبریاں دے رہا ہاں، میں تینوں بیٹا بھی عطا کراں گا تے اس نو نبی بھی بنا چھڈاں گا۔ نماز دی حالت دے اندر رب کو منگیا کرو۔ اللہ دی قسم ہے او دنیا دے لوگوں، او میری ماں بہنوں، او میرے ویروں جنہاں کول اولاد کوئی نہیں، نبی زکریا دا پیغام نوٹ کر کے لے جانا، انج جناب کسے درباراں تے دھکے نہ کھایا کرنا، انج پیراں فقیراں دے کول اپنیاں دولتاں نہ لٹایا کرنا، انج رات نو اٹھ پیا کرنا تے رب دے سامنے کھڑے ہو جایا کر، آکھیا کر پروردگار نبی ابراہیم پیغمبر نو 80 سال دی عمر دے اندر بیٹا دے سکنا ہے، اے پروردگار نبی زکریا پیغمبر نو تو 120 سال دی عمر دے اندر بیٹا دے سکنا میں، مریم مانگ دی کوئی نہیں بغیر منگی دے سکنا میں، بغیر باپ دی مریم نو بیٹا دے سکنا میں، اللہ سنیا میں بھی تے تیرا بندہ ہاں، ہے تے بڑا گندا ہاں، ہے تے بڑا نکما ہاں، ہے تے بڑا گنہگار ہاں، لیکن میرے پروردگار ہے تے تیرا بندہ ہاں، جو نماز دے اندر رب کو منگیا کرنا، رب دے سامنے التجام کریا کر۔ اللہ نے نبی زکریا پیغمبر نو نماز دی حالت دے اندر بیٹا منگیا ہے، اللہ نے نماز دی حالت دے اندر ہی خوشخبری دے دیتی ہے۔ نماز دی حالت دے اندر کھڑے ہو گے نا، انج رب کو منگیا کرو، سوال کریا کرو، بے اولادے ہو رب دے در تے آیا کرو، رب دے در تے آ کے رب دے سامنے آنسو بہا کے رب نو منایا کرو۔ اللہ دی قسم ہے اولاد دینا رب واسطے کوئی مشکل کام نہیں ہے گا، کوئی مشکل عمل نہیں اولاد دینا، تیرے منگن دے اندر کمی ہو سکتی ہے، رب دی عطا دے اندر کمی نہیں ہو سکتی۔ اللہ کو اکبر۔ اللہ زکریا پیغمبر بھی نمازی، نماز دے اندر اللہ دے سامنے التجاواں کرنے والے، دعاواں کرنے والے، اللہ کو اکبر۔ اللہ اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام دا بھی تذکرہ فرمایا قرآن کریم دے اندر۔ اللہ تعالی نے نبی عیسیٰ علیہ السلام دا ذکر انج کیتا، اللہ تعالی نے حضرت مریم علیہ السلام نو بیٹا عطا کیتا بے۔ اللہ کو اکبر۔ اللہ نبی عیسیٰ علیہ السلام حضرت مریم علیہ السلام دا نکاح بھی نہیں ہویا، شادی بھی کوئی نہیں، انج خامد بھی کوئی نہیں، اللہ تعالی نے بغیر خامد دے مریم نو بیٹا عطا کر دیتا بے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالی نے حضرت عیسیٰ علیہ السلام نو قوت گویائی عطا فرمائی۔ حضرت عیسیٰ علیہ السلام بولے نے، حالانکہ بولے تے اس وجہ کر کے نے اپنی ماں دی پاکیزگی نو بیان کرنے واسطے، مریم علیہ السلام دی طہارت تو بیان کرنے واسطے
اللہ تعالی دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے ماں مریم دی طہارت نو باب دے اندر بیان کیتا وے. پہلے نماز دا ذکر کیتا وے. فرمایا قال انی عبد اللہ، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی وبرا بوالدتی. حضرت عیسیٰ پیغمبر نے ماں مریم دی پاکیزگی نو بعد دے اندر بیان کیتا وے. پہلے نماز دا ذکر کیتا وے. فرمایا قال انی عبد اللہ، اے لوگوں میں اللہ دا بندہ ماں، اللہ نے مینوں نبی بنایا وے، اللہ نے مینوں رسول بنایا وے، تے اللہ نے مینوں حکم کیتا وے واوصانی بالصلاۃ والزکاۃ، نماز پڑھدا رہواں زکات دیندا رہواں. نماز دا ذکر پہلے کیتا وے اور ماں دی پاکیزگی اور طہارت دا اعلان بعد دے اندر کیتا وے. پتہ کی چلتا وے نماز جیڑی ہے اللہ نو بڑی پسند ہے، نام اللہ نو بڑی پیاری لگدی ہے. نام اللہ کو اکبر. اللہ ہر نبی نمازی، ہر نبی نماز پڑھنے والا. اللہ نے نبی آخری زمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بھی تذکرہ کیتا. اللہ انج اعلان کر دینے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. اے میرے محبوب پیغمبر کھڑے ہو جائیے نام، اللہ دے سامنے قیام کیتا کرو نام، اللہ دے سامنے رکوع کیتا کرو نام، اللہ دے سامنے سجدے کریا کرو نام. اللہ کو اکبر. اللہ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام وامر اہلک بالصلاۃ، اپنے اہل و عیال نماز دا حکم دینے والے، اپنے اہل و عیال نماز دی تاکید کرنے والے. اللہ کو اکبر. اللہ نے قرآن کریم دے اندر دوسرے مقام تے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ. اے میرے محبوب پیغمبر اپنی بیویاں نو بھی کہہ دیو نا زمانہ جاہلیت والی جڑی زیب و زینت ہے انج تیار ہو کے انج زیب و زینت اختیار کر کے انج غیران دے سامنے باہر نہ آیا کرنا، پردہ کیتا کرنا. اللہ کو اکبر. اللہ نال انہوں حکم دے دیو نا وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ، نماز پڑھیا کرن تے زکات دتا کرن. سب تو پہلا آپ نے بالخصوص آپ دیا بیویاں مخاطب کر کے فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ. سونیاں اپنی بیویاں نو اعلان کر دیو اے زمانہ اے جاہلیت والی جو زیب و زینت ہے اے اختیار کر کے غیر مردہ دے سامنے نہ آیا کرن، پردہ کیتا کرن. پردہ کرنا یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حکم ہے اور آپ دی صحابیات دی سنت ہے. آپ دی ازواج با پردہ. اور دوسرے نمبر پہ فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ، انہوں نے کہو نماز بھی پڑھ دیا ہے. نماز پڑھن تو بغیر گزارا کوئی نہیں، چاہے کسی بھی گدی دے نال اس کا تعلق کیوں نہ ہوئے، چاہے کوئی پیر کیوں نہ ہوئے، چاہے کوئی امام کیوں نہ ہوئے، چاہے کوئی خطیب کیوں نہ ہوئے، اگر نماز نہیں پڑھدا وہ دی کوئی بھی عبادت رب دے ہاں قبول نہیں ہوتی. اتنے لوگ کہتے ہیں میرا فلان گدی دے نال تعلق ہے، نماز نہ بھی پڑھا تو کوئی گل نہیں، مینوں بخشوا لے گا. نبی پاک نو حکم دیتا گیا میرے محبوب پیغمبر سب تو پہلا اپنی بیویاں نو آرڈر جاری کرو، پردہ کیتا کرن.
نماز پڑھیا کرن تے زکات دتا کرن۔ اللہ کو اکبر اللہ تے نماز پڑھن دا فائدہ کیا کردا وے۔ جڑا بندہ نماز پڑھیا کردا وے، اے تے سی نا نماز دی اہمیت۔ سارے نبی نمازی، اللہ دے نبی رب نو اٹھ اٹھ کے رب دے سامنے قیام کرنے والے، اپنی بیویاں نو نماز دا حکم دینے والے، اتنی نماز دی اہمیت اور فضیلت ہے۔ آئیے جڑا بندہ نماز پڑھدا وے، نماز پڑھن دے فائدے کی نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ جمعہ پڑھدا وے، دوسرے جمعے تک جڑے بندے کوئی گناہ ہو جایا کردا وے، چھوٹا بڑا گناہ ہو گیا وے، صغیرہ گناہ ہو گیا وے، اللہ اس بندے نے جمعہ پڑھیا وے او دی برکت دے نال معاف کر دین گے۔ اے جو بندہ فجر دی نماز پڑھدا وے، ظہر دی نماز تک بندے کو کوئی کمی کوتاہی ہو گئی ہے، ظہر دی نماز پڑھیے، اللہ ظہر دی برکت دی وجہ کر کے گناہ معاف کر دیں گے۔ عصر پڑھدا وے، اس دوران جڑا وقفہ وے بندہ کوئی گناہ کر بیٹھدا وے، عصر پڑھن دی برکت دی وجہ کر کے اللہ بندے دے گناہ نو معاف کر دیں گے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے میرے صحابہ مینوں دسو نا کسے بندے دے گھر دے سامنے ایک نہر چلدی ہے، وہ بندہ اس نہر دے اندر 5 وقت غسل کردا ہوئے، میرے صحابیوں مینوں دسو نا اس بندے دے جسم دے کوئی میل کچل باقی رہے گے؟ صحابہ عرض کردے نے سونیا محبوبہ جڑا بندہ 5 ویلے غسل کردا وے اس دے جسم تے میل کچل کیویں رہ سکدی ہے؟ نبی پاک فرماندے نے یہی مثال نمازی بندے دی ہے، جدوں بندہ ایک نماز پڑھدا ہے دوسری پڑھدا وے، او دے درمیان دا جڑا وقفہ وے بندے کول کوئی گناہ ہو جاندا وے، اللہ نماز دی برکت دے معاف کر دیندے نے۔ نبی پاک علیہ السلام دے کول ایک صحابی آندا وے، آ کے کہندا وے سونیا محبوبہ میں گناہ کر بیٹھا ماں۔ دوسری روایت دے اندر ایدی تفسیر دے اندر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام انجا کے کہندا وے سونیا محبوبہ مدینے دے اندر ایک عورت ہے نام، اس عورت دے نال بدکاری دے علاوہ میں ہر کام کیتا وے، سونیا محبوبہ میرے تے حد قائم کرو نا۔ نبی پاک فرماندے نے میرے صحابی کہ تو نماز نہیں پڑھی؟ ہاں اللہ دے نبی دی نماز تو تواڈے نال پڑھی ہے۔ اللہ دے نبی فرماندے نے میرے صحابی تیری نماز پڑھن دی برکت دی وجہ کر کے اللہ نے تیرے گناہ معاف کر دیتے نے۔ نماز گناہ دا کفارہ بن جاندی ہے، نماز پڑھن دے نال بندے دے گناہ معاف ہویا کردے نے۔ اللہ اکبر اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول نا ایک صحابی سوال کردا سونیا مرافقتک فی الجنہ، میں نے جنت دے اندر تہاڈی ہمسائیگی چاہنا، جنت دے اندر تہاڈا ہمسایا بننا چاہنا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابی سوال تو بڑا بڑا کیتا ہے، بہت بڑا سوال کیتا ہے، بڑا عظیم سوال کیتا ہے۔ نبی پاک دا جنت دے اندر ساتھ مل جائے اس تو بڑی چیز اور کیڑی ہو سکتی ہے؟ اللہ سب نو نبی پاک دا جنت دے اندر ساتھ نصیب فرمائے۔ سونیا محبوبہ اسألک مرافقتک فی الجنہ، سونیا جنت دے اندر تہاڈی ہمسائیگی چاہنا، تہاڈا ساتھ چاہنا۔ تے نبی پاک فرماندے نے میرے صحابی ایک کم تو کر لے، ایک عمل تو کر لے، اللہ تینو جنت دے اندر میرا ساتھ عطا کر دے گا۔ سونیا محبوبہ کیڑا کم کرنا میں؟ فرمایا انی بکثرت السجود، زیادہ تو زیادہ سجدے کریا کرنا، نماز پڑھیا کرنا۔ سجدہ بندہ ادو ہی کرے گا جدو نمازی ہوئے گا، نماز پڑھے گا ادو رب دے سامنے جھکے گا۔ جڑا بندہ کثرت دے نال سجدے کردا وے، نمازی بندہ وے، نماز پڑھن والا وے، اللہ تعالی قیامت والے دن جنت بھی عطا کرن گے تے جنت دے اندر نبی پاک دا ساتھ بھی عطا کرن گے۔ چاہنا ہے
تینوں نبی پاک دا ساتھ مل جائے نا، نماز پڑھیا کرنا، نماز نہ چھڑیا کرنا۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے، ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے۔ پڑھتے رہو نماز یہ قول رسول ہے، پڑھتے رہو نماز تو چہرے پہ نور ہے، پڑھتے نہیں نماز یہ اپنا قصور ہے۔ ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، انج جناب لوگ دعاواں کر رہے ہوں گے رب دے سامنے، ربنا اتمم لنا نورنا واغفر لنا، ربنا اتمم لنا نورنا واغفر لنا۔ اللہ سنیا اے نور جڑا مکمل کر دینا، اے نور مکمل کر دینا، اے نور دے اندر اضافہ کر دینا۔ تے نور کیویں ملنا میں من حافظ علی الصلاۃ کانت لہو نور، جڑا بندہ نماز پڑھدا وے او دے اوپر نور ہوئے گا۔ نماز پڑھن دے نال بندے نوں نور ملے گا، اور قیامت والے دن بندے نے سوال کرنا رب دے سامنے، ربنا اتمم لنا نورنا واغفر لنا۔ اللہ نور زیادہ کر دے، نور ادو انج ملے گا کہ دنیا دے اندر نماز پڑھتا رہے گا۔ نبی پاک علیہ السلام نے صحابہ کہندے نے سونیا اتنی امت ہوئے گی تسی کیویں پہچانو گے، اپنی امت کو کیویں پہچانو گے؟ آپ فرماندے نے میں اپنی امت کو پہچان لواں گا انہاں دے جڑے اذان وضو والے قیامت والے دن چمک رہے ہون گے۔ نماز پڑھے گا تے کل قیامت تو اذان چمکن گے، وضو کرے گا تے اذان چمکن گے۔ اے پہچان ہے مومن دی اور اے مسلمان ہون دی دلیل ہے۔ اگر بندہ نماز پڑھدا وے، اگر نماز نہیں پڑھدا انسان نو نور بھی نہیں ملے گا اور یہ مسلمان ہون دی کوئی دلیل بھی نہیں۔ اللہ دی قسم ہے جتنے بھی انبیاء اس دنیا تے آئے نے سارے دے سارے نمازی سن، نماز پڑھنے والے سن۔ اللہ تعالی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی نماز دا حکم دیتا وے، آپ نے اپنی ازواج کو حکم دیتا وے، آپ نے اپنے اصحاب کو حکم دیتا وے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بیان کرتے ہیں ساڈے اندروں کوئی بھی ایسا عمل نہیں سی جس عمل دی ترک کرن دی وجہ کر کے اسی کسی بندے نو کافر سمجھدے ہوئے، جڑا بندہ نماز دو ترک کردا سی اسی سمجھدے سن کفر کیتا ہوئے۔ بین العبد و بین الکفر ترک الصلاۃ، مسلمان ہون دی یہ دلیل ہے۔ اگر بندہ نمازی ہے، مسلمان ہے، ایک کافر اور مسلمان دے درمیان یہ عبادت یہ چیز فرق کر دیے۔ اللہ کو دعا ہے اللہ رب العالمین یہ جڑا تحفہ معراج دے موقع تے 5 نمازاں دی صورت دے اندر لے کے آئے نے، اللہ اس تحفے نو سانو بھی قبول کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ سنت دے مطابق سانو 5 وقت دا نمازی بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔